الثمرات ورزق اہلہ، یا اللہ جڑے ایتھوں دے رہن والے باسی تے لوگ نے انہاں نو پھلاں دا رزق عطا فرمائی تے قید اگے لائیے من آمن منہم باللہ والیوم الاخر، اللہ رزق انہاں نو دیوی جڑے تیرے تے ایمان لے آن گے تے آخری دے یعنی قیامت دے دن دے اتے یقین رکھن گے، جڑے تینوں نہیں من دے جنہ دا قیامت دے دن تے ایمان نہیں انہاں نو پھلاں دا رزق، یہ اللہ دے نبی دی اپنی ایک سوچ سی، اپنی ایک فکر سی، اللہ مکے شہر نو امن والا بنا دے، یا اللہ ایتھوں دے رہن والیاں نو پھلاں دا رزق عطا فرما دے اور انہاں نو دیوے آجے جڑے تیرے تے ایمان لے آن، جڑے قیامت دے دن تے ایمان لے آن۔ اللہ سبحانہ جلال فرما دے نے میرے خلیل جی پہلی گل تے تیری میں منظور کر لئیے، دوسری گل تواڈی مننی کیوں جی، دوسری گل تواڈی وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ، تواڈی مرضی نہیں چل سکتی، مرضی میری چلے گی کہ میں پوری کائنات دا باغلے ساں، پوری کائنات دا حاکم ہاں، پوری کائنات دا میں کلا بادشاہ ہاں۔ فرمایا میرے خلیل جی اے تواڈی گل میں نہیں مننی، پھلاں دا رزق ساریاں نو دیواں گا پاویں مینوں منن تے بولو پاویں کدی گل چلی پھر بولو اللہ دی چلی، اور چل دی بھی رب دی جے، اللہ دی قسم ہے کسے اور دی چل سکدی، طاقت ہی ہو دیئے، قدرتی ہو دیئے، سبحان اللہ۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ إِنَّ اللَّهَ كَانَ عَلِيمًا حَكِيمًا۔ اللہ ذوالجلال والاکرام اس بات دا اعلان فرما رہے نے کائنات دے لوگو اصل طاقت میرے ہاتھ وچ ہے، میں ہی جو چاہواں وہی ہوندا ہے، جو تسی چاہو او ہو سکدا، تسی نہیں چاہو تے او اپنیاں تہاڈیاں اپنیاں خواہشات نے، تہاڈیاں اپنیاں مرضیاں نے تے میریاں اپنیاں بادشاہیاں دے تقاضے نے، تہاڈا کام ہے میرے اگے استدعا تے درخواست کرنی، تہاڈا کام ہے میرے متعلق میرے کولو دعاواں کرنیاں، اگوں میریاں مرضیاں نے مننا یا نہ مننا، یہ چیزاں میرے دائرہ اختیار دے اندر نے۔ اللہ